ورگا زمانے تے دشو گہڑا سخی ہووے اودے ورگا زمانے تے دشو گہڑا سخی ہووے جدا نانا نبی ہووے جدا نانا نبی ہووے جدا بابا علی ہووے اودے ورگا زمانے تے دسو گہڑا سخی ہووے اور محمد مصطفیٰ دی میرے لب دے نعت کافی محمد مصطفیٰ دی میرے لب دے نعت کافی ملے بجتے دی چوکھٹ تو پھر خیرات کافی پڑھ کے صدا دیوا گدا پڑھ کے صدا دیوا جتے بادی گلی ہووے دوستان محترم